القدس الجلال تشرف السماء لمن له الحمد عزة النبوة لمن له قيادة شهادة أن لا إله إلا الله منفردا بوحدة الألوهية بصمدية الربوبية على وجه الكمال نشهد أن من هو أسوة للوراء عمدة للخلائق أكبر الناصحين رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كانوا من قبل لفي ضلال مبين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين المحترمین حاضرین،
المسلمین الموحدین، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، السلام علیکم۔ امت دی فلاح دارین، سعادت کونین، دونوں جہاناں دی کامیابی دی دار و مدار، اصل اس تعلیم اور تربیت دے ضابطیاں تے قانوناں دے سر تے ہوندی ہے۔ جس تعلیم اور تربیت دے ضابطے اور قانون اس امت دے پیغمبر نو اللہ دی طرفوں نصیب ہوندے۔ کسے پیغمبر دی کوئی امت نہ تو اپنے اندر کوئی ذاتی شرافت رکھ دیے، نہ کوئی ذاتی کمال ہوندا ہے۔ جتنا شرف، جتنی بزرگی، جتنی پاکیزگی، جتنی بلندی، جتنی سرفرازی، جتنا کمال بھی کسے امت نو نصیب ہوندا ہے، اس دا تعلق پیغمبر دے تعلیم اور تربیت دے قانون تے ضابطیاں نال ہوندا ہے۔ چنانچہ اس موجودہ امت دی ترقی اور کمالات دا تعلق بھی بحیثیت امت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ہونے دے اس تعلیم، اس تربیت دے انہاں قانوناں نال تعلق ہے جڑے قانون اور ضابطے در یکتا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس امت دی ترقی واسطے پیش فرمائے۔ آپ دی تعلیم اور تربیت دے کمالات یا قوانین دا مشاہدہ اس موجودہ امت دے اعمال اور کردار نال نہیں کیتا جا سکدا، بلکہ اس کتاب مقدس قرآن پاک کلام اللہ المجید، یعنی اللہ دی اس پاک کتاب دے ذریعے محمد الرسول اللہ دی تعلیم اور تربیت دے قانوناں دا اندازہ لگایا جا سکتا ہے، چاہے اس امت دے اتے انہاں قانوناں دا اثر موجود ہوئے یا نہ ہوئے۔ اتنی بات ضرور واضح ہو جاتی ہے کہ آسان تو آسان قانون تے ضابطے امت دی ترقی دے نصیب ہوئے تو محمد الرسول اللہ نصیب ہوئے۔
جس دی نظیر اور مثال پہلے انبیاء دی تعلیمات اور قوانین دے اندر نہیں ملدی اس چیز دی شہادت اور گواہی اقوام عالم دیاں تواریخ کتب الہیہ دی تصریح اور قرآن مقدس دی صراحت خود اس بات دی گواہی دین واسطے تیار ہے کہ اس امت دی ترقی واسطے جتنے آسان جتنے سونے جتنے سہل تے سوکھے قانون تے ضابطے اس امت دے رسول مقبول محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو نصیب ہوئے اس دی نظیر اور مثال پہلے انبیاء دی تعلیمات دے اندر نہیں ملدی یہ وجہ ہے کہ پہلے انبیاء علیہ السلام دی زندگیاں اور تبلیغاں دی نسبت رسول عظیم صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی بھی مختصر تعلیم بھی مختصر وقت بھی مختصر مگر جس قوم دے سامنے خطاب کیتا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے انہوں نے آپ دی تعلیم نو قبول کر کے یہ ثابت کر دیتا کہ 1,24,000 یا کم و بیش انبیاء دی تعلیم دے اندر او تاثیر نہیں پائی گئی جڑی تاثیر اور اصل اکیلے محمد الرسول اللہ دی تبلیغ دے اندر موجود ہے عملاً بھی کردار نال بھی ارادے نال بھی اقوال نال بھی احوال نال بھی تہذیب تمدن نال بھی تعیش دے تقدس نال بھی مدنی زندگی دے لحاظ نال بھی دین و دنیا دے امور نظمیہ و عدلیہ دے لحاظ نال بھی یہ ثابت ہو گیا کہ 1,24,000 یا کم و بیش اللہ پاک دے سچے اور پکے رسول اللہ دے مقبول بندے با خدا اور بزرگ ہستیاں اللہ دے نبی اپنے لکھوں کھا بلکہ کروڑ ہا سال دیاں زندگیاں وچ اپنے حلقہ اثر دے اندر او تاثیر نہیں پیدا کر سکے جڑی صرف 23 سال دی زندگی دے اندر اثر پیدا کیتا ہے محمد کریم دی تعلیم جڑے بزرگ تواڈے وچوں سوندے پئے یا تو میرے ذمے لگاؤ انہاں دا جگاونا تے یا تو آپ ہلائی رکھو نا قرآن مقدس اس بات دی گواہی دیندا اور اس امت دے اس موجودہ جمع غفیر نو امت دعوت نو یا امت اجابت نو جھنجھوڑ کے ہلا کے دستک دے کے قرآن مقدس پورے دھڑلے نال دھوم دھڑکے نال اعلان کر کے کہندا ہے کہ بات مننی پوسی کہ 1,24,000 یا کم و بیش اللہ دے سچے رسولاں دیاں زندگیاں اکٹھیاں کیتیاں جاویں لکھاں سال نہیں کروڑ ہا سال بندے اتنی تاثیر انہاں اللہ دے سچے رسولاں دی تربیت اور تعلیم دے قوانین دے اندر اور اس دی سہل انگاری دے لحاظ نال اتنی تاثیر انہاں اپنی امتاں دے اندر
انہاں دیاں تربیت دے قانوناں پیدا نہیں کیتی جتنی تاثیر نہایت مختصر عرصے دے اندر 23 سالہ زندگی دے دور دے اندر اکیلے محمد الرسول اللہ دی تعلیم نے رنگ چڑھا دی. اس واسطے خطاب بھی ملیا اس امت نو تے بے مثال ملیا. ایمان دی دولت نصیب ہوئی تو بے مثال. اللہ دی باران رحمت اگر برسی اس امت تے تو بے مثال. او اس واسطے کہ اس امت دا پیغمبر اپنے قول و فعل عمل و کردار نال بھی بے مثال. آپ دی تعلیم بھی بے مثال, آپ دی تربیت بھی بے مثال, آپ دی دعوت بھی بے مثال, آپ نو جڑی کتاب ملی وہ بھی بے مثال. اس کتاب اور اس خطاب دے ذریعے جڑی امت دا حصہ تیار ہویا وہ بھی آپ دی دعوت بھی بے مثال. آپ نو جڑی کتاب ملی وہ بھی بے مثال. اس کتاب اور اس خطاب دے ذریعے جڑی امت کا حصہ تیار ہویا وہ بھی یقیناً اور حتماً بے مثال تے لاجواب پیدا ہویا. اور اے صرف وجہ اس تعلیم دی, اس تربیت دے آسان تے سوکھے آسان تے سوہیا قانوناں دی جڑے قانون اللہ پاک نے امت محمد الرسول اللہ نو بذریعہ محمد الرسول اللہ عطا فرما. چنانچہ معلوم ہی جو ہوتا ہے کہ اللہ رب العزت دی خاص رحمت دے اکا دکا کڑی تے قطرے ڈگدے رہن تے ڈھاندے رہن باقی انبیاء دے دور وچ جدو حضرت محمد الرسول اللہ دا نمبر آندا ہے اللہ پاک نے اپنی خاص رحمت دے پرنالے چھوڑ دیتے اج کر کے بہا دیتی رحمت کہ کوئی گورا آیا ہے تو بھی رنگے آ گیا ہے, کالا آیا ہے تو بھی رنگے آ گیا ہے, امیر آیا ہے تو بھی رنگے آ گیا ہے, غریب آیا ہے تو بھی رنگے آ گیا ہے, دور دا ہے کوئی قریب دا ہے تو رنگے آ گیا ہے, یگانہ بیگانہ ہے تو رنگے آ گیا ہے, مرد و عورت ہے تو رنگے گئے, اور ضعیف معذور ہیں تو رنگے گئے, کوڑا ہے کوئی تو رنگے آ گیا, دنیا تو زیادہ سوڑا ہے تو رنگے آ گیا, اپنا ہے تو رنگے آ گیا, بیگانہ ہے تو رنگے آ گیا. اس واسطے ہویا ہے کہ آپ دی تعلیم ہر مزاج دے فٹ, آپ دی تربیت ہر دماغ دے فٹ, آپ دی تربیت اور تزکیہ ہر مزاج دے اندر پوری تطبیق نال آیا ہے, پوری مطابقت نال آیا ہے. دھوڑ تو دھوڑ انسان بھی اگر سامنے آیا ہے محمد کریم دی تعلیم وچ او آسانی ہے, او حسن ہے, او رنگت ہے, او عظمت ہے, او شوقت ہے, او جلالت ہے, او آسانی ہے, او شیرینی ہے, او چاشنی ہے, او مٹھاس ہے, او لطف ہے, او شرف ہے, او تقدس ہے, او پاکیزگی ہے کہ جس مزاج دا کوئی انسان آیا ہے سب کو جس نو بھول گیا ہے, مگر رونگٹے وچ محمد دی تعلیم دھس گئی. قرآن مقدس اس بات کی شہادت دے جاگدے بیٹھے ہو. پچھلی پارٹی یہ بھی ٹھیک طریقہ مگر اس دی دل جوئی دا اے حق نہیں جی میں تساں ادا کیتا ہے. سوا 10-11 بندیاں دے 12ویں دی میں قسم دینا جے کہ نعرہ مارا. چلو ماشاءاللہ جاگ دے رہو تے نعرے لگانا ضروری نہیں. اللہ اللہ. قرآن مقدس بحیثیت کتاب اللہ ہون دے, رسول منور بحیثیت صاحب فصل الخطاب ہون دے,
آپ دا انداز، آپ دی تعلیم، آپ دا تزکیہ، آپ دا تنقیہ، آپ دا تصفیہ، آپ دا تربیہ، آپ دا تعلیہ، آپ دا تحلیہ، آپ دی تکلیم و کلام، آپ دی توضیح اور وضاحت، آپ دی تشریح، آپ دا کرم اخلاق یا مکارم خلق، آپ دی سیرت و عادات، حتیٰ کہ سورت دا سکون و حرکت، سورت دی خاموشی، سورت دا تقدس، سیرت دا فرقان، سیرت دا انعان، سیرت دا عنوان، سیرت دا ایک ایک ادمان و ایمان و اتقان و اذعان، سیرت دا ایک ایک طرفہ، سیرت دا ایک ایک حرفہ، سیرت دا ایک ایک ذرہ ایسے انداز نال، ایسے حسن نال، ایسی شرافت نال، ایسی سنات نال، ایسی سہل انگاری نال، ایسی حشمت نال، ایسی جلالت نال، ایسی پاکیزگی نال، ایسی طہارت نال، ایسی طہورت نال، ایسے فرقت نال، ایسے فرق نال، ایسے شرف نال، ایسی محبت نال، ایسے تودد نال، ایسی تصرف نال، ایسے تشرف نال، ایسے تقدس نال، ایسے تطہر نال، ایسی محبت اور مودت و مسرت نال، ایسی آسانگی نال، ایسی سہل انگاری نال، ایسے حسن نال، ایسی دل پذیری نال، ایسی دل لبھائی نال، ایسی دل جوئی تے دل بہلاوی نال، ایسے تقدس تے پیار نال آیا ہے کہ جو بھی آیا ہے، دشمن آیا ہے تو رنگیا گیا، سجن آیا ہے رنگیا گیا، حتیٰ کہ جنہیں پیغمبر کریم دی کتاب بے نظیر آئی، پیغمبر دا وجود اپنا آپ بے نظیر ہا، اس امت نو جس نو خطاب سننا نصیب ہویا، اللہ نے قرآن وچ گواہی دیتی، وہ امت دا حصہ وہ بھی انجے بے نظیر بنیا جی میں خود محمد بے نظیر۔ یہ صرف تقدس اس تعلیم اور تربیت دا اور اس دے قوانین دا جنہ قانوناں تے ضابطیاں دے سر دتے امت نو کمال حاصل ہوتا ہے جی میں اس بابے نو کمال حاصل ہو گیا، انہوں نے کمال شروع ہو گیا۔ اللہ اللہ تسا اندازہ لگاؤ خاص طور تے انج رحمت برسی ہے اللہ رب العزت دی، اور رحمت بھی خصوصی، اس رحمت دی نظیر بھی پہلے انبیاء علیہ السلام دی امتاں وچ آندی نظر نہیں آتی، ایسے انداز نال پیش کیتا ہے تعلیم نو، پھر پیغمبر کریم دی تعلیم یا تربیت دے قوانین دا مشاہدہ یا اس دی تعلیم زیر تعلیم رہن والی جماعت دے وجوداں تے نظر آندا ہے، یا اس نو ملن والی اس کتاب مقدس دے صفحات وچ نظر آندا ہے۔ دونوں پہلو تے دونوں شعبے اگر دیکھے جان تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت اور تعلیم دے قوانین دے بارے چ اے مننا پیندا ہے کہ آسان ہیں تو ساری کائنات چ زیادہ آسان قانون، اور سوہنے قانون تو سب تو زیادہ سوہنے قانون، حسن وچ بھی بے مثال آئین اور سہل انگاری تے آسانگی وچ بھی بے مثال آئین۔ یہ وجہ ہے کہ آپ دا پہلے انبیاء دی نسبت وقت نہایت مختصر تو بھی مختصر تو مختصر کوئی نسبت بھی نہیں آپ دی عمر دے انہاں ایام دی پہلے کروڑ ہاں سالاں دیاں عمرہ تے زندگیاں نال، مگر اتنا تاثیر تے اثر او لکھوں کھا تے کروڑ ہاں سالاں وچ نظر نہیں آندی جڑی تعلیم دی تاثیر چند دن محمد کریم دی صحبت وچ نصیب ہو گئی۔ اس بات دی دلیل ہے کہ رسول عربی صلی اللہ تعالی علیہ وسلم دی تربیت اور تعلیم جڑی اس امت واسطے تجویز کیتی گئی ہے وہ اتنی عام فہم اور اتنی لیلھا کا نہارہا شریعت ہو بیضا، اتنی چٹی دودھ نالو بھی زیادہ، اتنی آسان ہر آسانی تو زیادہ آسان، اور اتنی محبوب ہر مٹھائی تو زیادہ محبوب، اتنی مستی دیون والی کہ ہر مستی اور ہر دست کو نو زیادہ چست کرن والی۔ اے اگر تعلیم ملی ہے قانون دے لحاظ نال تو صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
فی الحال اپنے وجوداں دے نہ ویکھو بھئی وہ تعلیم ساڈے اوتے بھی ہے یا نہیں، یہ اس امت دے اس حصے دی بات ہو رہی ہے جنہاں نو خطاب سننا نصیب ہویا ہے محمد الرسول اللہ۔ اندازہ لگاؤ انہاں نو کنہ لفظاں نال اللہ پاک نے یاد کیتا جتھوں اس بات دی دلیل ملتی کہ ایک طرف تو محمد الرسول اللہ دے قانون تربیت تے تعلیم آسان بھی ہیں اور دوسری طرف سونے بھی ہیں، جس وجود وچ جاندے رہن اس وجود دے اندر بھی حسن پیدا ہویا ہے، شرافت پیدا ہوئی ہے اور اس دا ترہ امتیاز فلک بوز فلک شگاف ناریاں تک پہنچیا ہے، حتیٰ کہ اس زمین دوتے نیند کر رہا ہے، عرش برین تے ادیاں تعریفاں دے تذکرے موجود ہو رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر دے منن والا ادنا جیا جتی پھٹکڑی جئی پا کے زمین تے گھیل کے ٹر رہا ہے، مگر وہ تذکرے تعریفاں دے اللہ پاک دی عرش برین تے ہو رہے ہیں۔ یہ صرف اثر اس تعلیم دا، تربیت دا، اس دی آسانگی دا، دے حسن دا کہ جس نو قبول کرن والا چاہے ذات اور پاک دے لحاظ نال جتنا بھی حقیر ہے، اللہ رب العزت دی نظر اس تعلیم دوتے ہے جڑی تعلیم محمد الرسول اللہ دے۔ اللہ پاک کے فرماندے کنتم خیر امہ کنتم خیر امت اخرجت للناس۔ ایک خطاب ہے انہاں لوگاں نو، اس امت نو جڑی امت دے افراد نے تعلیم پائی ہے محمد کریم کولوں، تربیت سکھیے محمد رسول اللہ کولوں، قانون سمجھن، قانون سنن، قانون اپنے وجود تے ڈھکائیں، چھکائیں، پھبائیں، سجائیں، اپنے قانوناں نال وجود ٹھہائیں، عمل دے میدان دے اندر کر کے وکھائیں، ساری کائنات دے اندر او تعلیم تے تربیت محمد رسول اللہ دی دتی ہوئی انہوں نے قبول کیتی، بالآخر قبول کردیاں کردیاں عمل کردیاں اس معیار تے پہنچ گئے کہ اللہ پاک انہوں نے سڈ کے کہندا ہے کنتم خیر امہ۔ او میرے پاک پیغمبر محمد الرسول اللہ دے شاگردو، میرے پیغمبر محمد کریم دی تعلیم نال نوازے جان والے ہو، تعلیم محمد دے پروانے ہو، تربیت محمد دے دیوانے ہو، تزکیہ محمد دے فرزانے ہو، اللہ دے پاک پیغمبر دی صحبت وچ بیٹھن والے ہو، یگانے ہو۔ کنتم خیر امت اخرجت للناس۔ او تساں کون ہو؟ تہاڈی پوزیشن کیا ہے؟ تہاڈی ایتھارٹی کیا ہے؟ تہاڈا تقدس کتنا ہے؟ تہاڈا منزل تے مرتبہ تے مقام کتنا ہے؟ اللہ دے دربار وچ تساں کتھے پہنچ چکے ہو؟ حالانکہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ جدوں تک میرا محمد نہیں آیا، محمد دی تعلیم نہیں آئی، محمد کریم دی تربیت نہیں آئی، محمد دی تعلیم و تربیت دے قانون تواڈے کناں تے نہیں پئے، محمد کریم دی صورت تے سیرت جلوہ فروز نہیں ہوئی، منصہ شہود تے جلوہ گر نہیں ہوئی، او توڑی تسا کون آئے؟ ان کانوا من قبل لفی ضلال مبین وان کنتم من قبلی
تساں کیڑی حال وچ آئے بھولے بسرے ہوئے کہیں کھاتے وچ نہیں کہیں شمار وچ نہیں ڈوراں تے ڈنگراں نالوں وی تلے گئے ہوئے ساریاں نالوں حقیراں نالوں زیادہ سفل تے سفیل تے رزیلاں دے کھاتے چ پئے ہوئے تہاڈا نام و نشان بھی کوئی نہیں جویں اے آسمان تے سورج ابھردا رہیا ہے انجے زمین تے میرا سورج محمد رسول اللہ ابھریا اس نے اپنی روشنیاں نال مہتابیاں نال آفتابیاں نال جولانیاں نال تعلیم دیاں ارزانیاں نال رحمت الہی دیاں اکھاں مستانیاں نال تقدس الوہیت دیاں غمزہ بازیاں نال انج کر کے تانوں فٹ کیتا ہے انج پلیٹاں چڑیاں تواڈے اُتے کنتم خیر امہ او ابو بکر صدیق او عمر فاروق او عثمان غنی او علی او بلال او سہیل او خبیب او معاویہ او ابو سفیان او فلاں جتنے تساں موجود ہو بھاویں نویں تے بھاویں پرانے بھاویں اپنے تے بھاویں بگانے بھاویں گورے تے بھاویں کالے ساریاں نو کٹھا میں خطاب پیا کرنا کنتم خیر امت میں اللہ کو لوں جے کوئی پوچھے میری گل تے جے کوئی اعتبار کرے میرے بولا تے جے کوئی بندے دا پتر بن کے یقین چ رکھے میں اللہ دیاں گلاں تے جنوں یقین آندا ہے او تے سن لوے کنتم خیر امت میں اللہ دے کاغذاں دے اندر نہ انہاں دے نال دے کئی پہلے آئے تے نہ قیامت توڑی کوئی آوڑی کنتم خیر امت خیر الامم خیر امت اخرجت للناس تہاڈا کتنا مقام تے تقدس ہے کتنی ترقی تانوں نصیب ہوئی ہو اصحاب محمد صلی اللہ علیہ عبد القیوم متوق اور مراقبے سر سٹی ویدا او سمجھ آدھی پئی نے کئی گل ہے ہاتھ کھڑا کرو شاوت جی نہ سمجھ کائی نہیں پئی آندی ایک گناہ تے پہلے میں کرنا تے پھر تساں بھی پیچھے اللہ اکبر توجہ کرو انشاءاللہ گناہ آج معاف ہوئے سے انشاءاللہ جڑے تو جلسہ ختم ہو سی تے کل معصوم ہی معصوم گلیاں سے جا رہے ہیں مسئلہ ہی ہو جی اگا ہونا ہے جے نال بندے دے وجود تے گناہ باقی رہندا ہی کوئی نہیں جے تھوڑی مسئلہ چلتا رہا تو سمجھ بیٹھے رہ سو ککڑ بانگ تھوڑی چلے نہ جاوی ہے اج جتنے بابے نہ سارے دے متھے دے وٹ پائے گئے یہ لسوڑے دی گکڑ ہار چمبڑ سے ضرور نہیں جلدی جان چھٹ سی انشاءاللہ کنتم خیر امت اخرجت للناس او میرے محمد کریم دے ساتھیوں تعلیم محمد دے پروانے ہو تربیت محمد دے قانون سمجھن والے ہو سمجھ کے جان بوجھ کے بڑیاں کلکڑاں وچوں مصیبتاں دیاں بھٹیاں وچوں جلسی کے میدان وچ او عمل دے زیور پان والے ہو تساں کتنے معیار تے پہنچ چکے ہو خیر امت اخرجت للناس اشارہ کیا ہے تانوں میں انہیں تولے ہے جویں پیغمبرانوں تولدا انہیں مصیبتاں جو سٹیا جویں پیغمبرانوں کرنا تانوں انہیں ازمائشاں وچوں کڈیا جویں پیغمبرانوں کڈ لینا تواڈے اوتے انہیں امتحان تے ازمائشاں دتیاں انہیں مخالفاں نوں چڑھایا ہے جویں اپنے انبیاء دے اوتے ظلم و ستم ویکھ کے برداشت کر لینا سارا کچھ تائیں کیتا ہے تاکہ
پتہ چل جائے کہ نبوت دا مقام تے نبی دے شان دے نال ڈھکدا ہے، پر نبوت دے مشن نو نبھاون دی طاقت تواڈے اندر بھی موجود ہو گئی ہے۔ اخرجت للناس، جویں محمد کریم ساری کائنات واسطے آئین بن کے رسول، جویں بیت اللہ ساری کائنات واسطے مثابت دی جگہ، جویں قرآن ساری کائنات واسطے ہدایت دا معیار بن کے آیا ہے، انہیں اخرجت للناس میرے محمد دے ساتھیو تساں وی ساری کائنات واسطے ہدایت تے روشنی دا مینار بن کے آیا۔ اخرجت اللہ، نبی دی صفت بھی للناس، بیت اللہ دی صفت بھی للناس، قرآن دی صفت بھی تے اصحاب محمد دی صفت بھی للناس۔ گویا اللہ پاک نے سمجھایا ہے کہ محمد کریم دی تعلیم، محمد کریم دی تربیت، محمد کریم دا حسن نگارش، محمد کریم دی رحمت ارزانی دے او سستے سستے ایٹم او قانون، اور محمد کریم نے جڑا تزکیہ تے تنقیہ کیتا ہے تلاوت دے ذریعے، حذاقت دے ذریعے، تلاوت دے ذریعے، امامت دے ذریعے، سیرت دے ذریعے، حجت دے ذریعے، شرافت دے ذریعے، امارت دے ذریعے، صدارت دے ذریعے، دقت دے ذریعے، رقت دے ذریعے، حجت دے ذریعے، لجت دے ذریعے، امانت دے ذریعے، دیانت دے ذریعے، فقانت دے ذریعے، اعلان دے ذریعے، عنوان دے ذریعے، قلب و جنان دے ذریعے، عاد و لسان دے ذریعے، عدب دے ذریعے، نظر دے ذریعے، فکر دے ذریعے، سفر دے ذریعے، حضر دے ذریعے، لیل دے ذریعے، نہار دے ذریعے، ایک ایک نقطہ، ایک ایک ٹوکا، ایک ایک ذرہ، ایک ایک حرکت محمد کریم دے وجود دی وجود محمد وچوں نکل دی گئی ہے، اور محمد کریم دے صحابہ دے چوٹی تو لا کے کھری تک وچ کھبدی تے پیوست ہوندی گئی ہے۔ او دا نتیجہ نکلدا ہے جویں ساری کائنات نو فائدہ پہنچان واسطے قرآن کافی ہے، ساری کائنات نو مثابت تے ثواب دی جگہ واسطے بیت اللہ کافی ہے، جویں ساری کائنات نو ہدایت دی پٹڑی تے چڑھن واسطے محمد کافی ہے، انہیں ساری کائنات واسطے روشنی دا مینار اصحاب محمد کافی ہے۔ صلی اللہ علیہ، یہ اثر ہے اس تعلیم تے تربیت دا کہ اللہ پاک نو خطاب کرنا پھر تے پھر فرمایا ہے علیہم صلوات من ربہم ورحمہ اولئک علیہم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ اے میرے پاک پیغمبر نبی محترم صلی اللہ تعالی علیہ وسلم، اے میرے پاک پیغمبر جڑے تیرے ساتھی جنہ نے تیری اے تربیت تے تعلیم نو قبول کر کے تینوں اپنے سینے چ رکھ لیا ہے، تیری دعوت نو قبول کیتا، جویں دعوت بے نظیر آئی، جویں صاحب خطاب تو بے نظیر ہے، جویں صاحب کتاب تو بے نظیر ہے، انہی طرح کتاب تے خطاب نو اپناون والی جماعت بھی بے نظیر ہے، اس دی مثال بھی کوئی نہیں۔ نتیجہ کے نکلدا ہے جنہیں میں تیرے اتے درود بھیجنا میرے پیغمبر، انہیں تیری جماعت دے بندیاں تے بھی میں درود و سلام بھیجدا۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وأولئک هم المہتدون۔ ایک تے دنیا
دنیا دی زندگی دے اندر ایک فائدہ ہی ہوئے جویں تیرے اتے میں خاص رحمتہ بھیجنا، جویں تیری ذات تے میں خاص درود بھیجنا، تیری تربیت تے تنقیے نال محظوظ ہون والے جماعت یا افراد انہاں تے بھی میں انہیں درود تے رحمتہ بھیج دیں۔ آپ ساڈے اتے ہی آندیاں کیونکہ سارا کچھ آندا ہے پیغمبر دی تعلیم دے قبول کرنا تے۔ اللہ اللہ صرف ہی تھائیں بس نہیں کی تھی، فرمایا اولئک هم الفائزون، اے اتھے بھی کامیاب تے اگاں بھی، بولو بولو دوئے جہانی کامیاب، اولئک هم المفلحون، اے دوہاں جہاناں وچ کامیاب، اولئک هم المتقون، اے اتھے بھی تقوی والی پارٹی اگاں میرے دربار چاویں تاویں تقوی دیاں نشانیاں نال پہچانے جاویں۔ کیوں؟ یہ سارا کچھ تہیں پہ آندا ہے جو کچھ تیرے وجود مقدس وچوں سیرت تے صورت دے دونوں اندازہ نال نکلدا گیا ہے، یہ جپیندے گئے معلوم ہوندا ہے اگے انتظار وچ کھلوتے ہوئے، کوئی دیر نال آیا ہے کوئی سویر آیا ہے۔ اولئک هم الصدیقون، تیرا ایک ایک صحابی ہے میرے پاک پیغمبر، ایک ایک بندہ جڑا بھی آیا ہے چاہے دیر نال آیا ہے یا سویر نال آیا ہے، چاہے کوئی لنگاندہ آیا ہے چاہے کوئی نابینا آیا ہے، چاہے کوئی جوان آیا ہے چاہے کوئی بڈھا آیا ہے، جویں جویں تیری تعلیم تے تربیت نو اپنایا، تیرے دسیا ہویا پھول منہ وچوں گرے ہویا قانوناں دی شکل وچ جنہاں نے اپنا لیا ہے، میرے پاک پیغمبر میتھوں پوچھے تو صدیقون، ایک بندہ انہاں وچوں میرے نزدیک صدیق، اولئک هم الراشدون، صرف 4 راشد نہیں، یہ میں اللہ دے کاغذاں وچ ویکھو تے تیرا ایک صحابی راشد بنن دے قابل ہے۔ اولئک کتب فی قلوبہم الایمان، تیرے ایک ایک ساتھی جنہاں دے دل دے اندر تیری تعلیم تے تربیت تیرے وجود دے وچوں جو کچھ ٹپکدا گیا ہے صادر ہوندا گیا ہے، وہ جھپیندے گئے، عمل کریندے گئے، ریساں کردے گئے، رشکاں کردے گئے، پھر انہیں نقل اتار دے گئے، تیری اتباع تے شوق دے اندر، تیری محبت تے ذوق دے اندر جو کچھ بھی تو کردا تے کہندا گیا ہے انہیں طرح پچھوں انہوں نے کرنا شروع کر دیتا ہے۔ جی میرے کولو پوچھے تے میں کہ کیتا ہے کاتابہ آکھو کاتب فی قلوبہم الایمان، میں اپنے ہاتھ وچ قلم پکڑیے اپنی خاص ذاتی سیاہی دے نال اپنی ذات قلم دے نال میں انہاں دے دل وچ ایمان دا بورڈ تیار کر چھوڑیا ہے، میرا لکھیا ہویا ساری کائنات تے لگا ہے، تیرے ایک ایک صحابی دے سینے وچوں اللہ دا لکھیا ہویا کدے مٹ نہیں سکدا۔ اے او لوگ نہیں امتحان اللہ قلوبہم للتقوی، انہاں دے دلاں دیاں منجائیاں میں آپ کیتیاں، تیریاں پڑھائیاں اتو رہیاں میریاں منجائیاں وچوں رہیاں، تو اتو تلاوتاں کیتیاں میں انہاں دے دل دیاں بناوٹاں کیتیاں، سارا کچھ امتحان اللہ قلوبہم للتقوی، تقوی دی تعلیم تو دتی، دعوت تیری وچ تقوی، سیرت تیری وچ تقوی، صورت تیری وچ تقوی،
اللہ پاک دی محبت دے نغمے تے جذبے تو پیش کیتے باویں اوکھے رستے تو گزریا میرے پیغمبر اتبعو فی ساعت الاسرا باویں تنگی دا وقت بھی تیرے اتے آیا ہے انہاں اپنے سکھ تے چھوڑ دیتے پر تیرے والے مسئلے دیاں تنگیاں قبول کر لیاں جے تو وطنوں بے وطن ہویا ہے اے بھی وطنوں بے وطن ہو گئے تیری جاگیر لٹی گئی ہے انہاں دیاں بھی لٹیاں گئیاں تو معذور ہو گیا تے اے بھی معذور ہو گئے سارا کچھ انہاں نو بھول گیا ہے اکو سبق وہ یاد رہا ہے جڑا تائیں محمد رسول اللہ نے دیتا ہے اس واسطے میرے پیغمبر میں کہ کیتا لقد تاب اللہ لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار میری رحمت دے برتن جڑے اتے بھر کے بے کیف مکان چلا پاک نے رکھن اللہ فرماندا ہے جداں تو بھی آ گئے ہو تیرے نال مہاجر بھی آ گئے تیرے نال مہاجراں دے نال انصاری بھی آ گئے مکے دے بھی رل گئے مدینے دے بھی رل گئے میں تنہاں تریاں نو کٹھا کر کے اپنی ساری خاص رحمت دے اپنی خاص توجہ دے بھانڈے تے برتن چا کے تے پلٹ دیتے تیرے اتے بھی آئے مہاجراں تے بھی آئے تے انصاریاں تے بھی آئے میں ایکو ویڑا بنا دیتا تساں تیناں نو حالانکہ سردار تو اے او خادم ہوئن پر تیرے والی حرکتاں تے تیرے والیاں تربیت صورت سیرت نو انہوں نے اپنایا ہے اس واسطے میں کہ کیتا ہے جدو رحمت خاص کرنے لگا تیرے کٹھے ہی انہوں نے رحمت دی سیل رواں وچ رنگ چھوڑے کیوں اس واسطے تیری تعلیم نو قبول کیتا ہے تے تیری تعلیم نو قبول کرن دے نال او ساری دنیا تو زیادہ سونے تائیں بن گئے اس بات دی دلیل ہے تیری تعلیم وچ حسن قبول کرن والیاں وچ بھی حسن تیری تعلیم وچ آسانی ہے قبول کرن والیاں نو بھی آسانی نال خطاب مل گئے اس ساری دنیا تو وکھرے خطاب تائیں ملن کہ تعلیم تیری ساری دنیا دے پیغمبراں تو وکھری تعلیم سمجھ آتی پئی نہیں ہے میں اگے ون کے تھوڑا جا موڑ مرسا تسا کدھر پیچھے نہ لیتے رہے آئے بھائی کدھر نکل گیا بعدے بعدے لومبڑ گھتی مارنی پوندی ہے نا ایک حرکت وجود محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی اس ذوق تے اس معیار نال آئی ہے کہ جو شخص بھی آیا ہے اللہ پاک دے پاک پیغمبر دی اس آسان تے دنیا تے جگ تو وکھری سونی تے نرالی سچی تعلیم دی رنگن دی رنگیلی وچ رنگے آ گیا تے اس ذوق نال رنگے آ گیا کہ جنہیں خود محمد کریم دی مثال دنیا چ نہیں مل سکتی محمد کریم دی اس تعلیم حاصل کرن والی امت دی مثال بھی تو کمال ہے او اتباع پہ کر دن محمد کریم دی اللہ تو کی فرماتا ہے ہن توڑی تسی گمراہی وچ رہے ہو ہن توڑی تساں بھولے بھٹکے رہے ہو ہن توڑی تساں کھڈیاں تے کھائیاں وچ گردے رہے ہو ہن توڑی تے تساں نو اپنے مشکل کشا دا بھی پتہ کوئی نہ محمد کریم دی تعلیم نے آ کے تانوں ہدایت دی پٹڑی تے سیدھا ٹور دیتا ہے تے جداں دا تساں وعدہ کیتا ہے ارادہ کیتا ہے اپنے دل دے اندر چنگیاں پیراں نو نا مطلب چنگیاں نو ہی صبح سویرے سر وچ ٹھوکی کھلے ہو بڑے اچے تل والے باگھر مولوی او بڑے بڑے بھیکن عالم بہت بڑے ٹلاں تے تریاں والے انہاں نو بھی تے دفع در کر دیاں گے ساری کائنات دیاں کتاباں چھڈ دیاں گے ساری کائنات دیاں تعلیماں نو دفع کر دیاں گے خاندان تے کنبیاں نو دور کر دیاں گے اپنی جان تے من کولو تن تے دھن کولو وطن تے چمن نو دور کر دیاں گے جے ضرورت پائے گئی اللہ اپنی آخری پونجی اپنی جان دی
تے دے دیاں گے پر ایمان نو ڈز اساں لگن دینی کوئی نہیں. یہ جگہ ایو توڑی آکھیا انہاں نے. اللہ پاک فرماندے جداں انہاں نے اے گلاں ایتھوں توڑی وعدے کیتے تے اللہ پاک یہ فرماندا یغفر لکم من ذنوبکم. ہوں توڑے جتھے کھڑیاں وچ گردے رہ گئے ہو, جتنے کرتوت تے بدفعلیاں ہو گئیاں, او بد زبانیاں یا بے عملیاں ہو گئیاں, جتنا کچھ باویں کسے دی 100 سال عمرے 60 سال عمرے توڑے 1000 سال دی عمرہ نو پہنچ گیا ہوئے, میرے محمد دی تصدیق دعوت دا نتیجہ اے ہے کہ عمل تا جدن کرے سو میں اپنا عمل جو شروع کر دینا کیڑا یغفر لکم من ذنوبکم یغفر لکم ذنوبکم. تواڈے پلے نہ کوئی چھوٹا گناہ رہن دے سا نہ کوئی وڈا گناہ رہن دے سا, سارے گناہ نو ملیا میٹ کر دے سا تے ہور کی کراں گا یؤخرکم الی اجل مسمى. جتھوں توڑی تسا جیندے راسو زندگی تواڈی رہی, گناہ جدوں بھی آندا پہ ہویا تانوں دھکا مار کے پیچھا کر لئی سا تے گناہ نو پھیٹ گناہ دی نہیں لگن دیاں. یؤخرکم الی اتو گناہ جے آ رہا ہے, زنا دا گناہ, چوری دا گناہ, جاری دا گناہ, شرک تے کفر دا گناہ, گناہ دے کتے باولے تے چھتے ہو کے ٹردے ودے ہو سن. کدے گلیاں چ ہوا لگ ونجنی ہے زنا دی, کدے گھراں وچ لگ جانی ہے, کدے میداناں وچ. جیڑے پاسوں ہی گناہ دا کتا چھتا آندا پیا ہویا, میں کی کراں گا یؤخرکم تانوں پیچھا ہٹا دے سا. گناہ اپنے راہ تے لگا وئی سی مگر گناہ دی پھیٹ تانوں لگن دینی کو. اے برکت اس تعلیم تے تربیت دی, انہاں قانوناں دی عزت کرن دی جڑے قانوناں دے سر تے تعلیم تے تربیت دتی میرے محمد کریم نے. اس واسطے دی نظیر پہلے چ نہیں مل سکتی. جے کر تعلیم بے نظیر, تعلیم دیون والا صاحب بے نظیر, تعلیم دا مرکز و قرآن بے نظیر, تو اس تعلیم نو قبول کرن والی جماعت بھی بے نظیر. جڑے خطاب تے لقب انہاں نو ملے او بھی خطاب تے لقب بے نظیر. انہی طرح اللہ پاک نے جڑے خطاب, جڑے لقب تے جڑے مرتبے تے درجے صحابہ کرام نو نصیب کیتے او یا تے انبیاء نو نصیب ہوندے ہور کسے امتی نو نصیب نہیں. بھائی سمجھ آندی پئی نے تے اللہ پاک فرماندا ہے جیڑا میرے پیغمبر دی دعوت نو نہ منے, دوسری گلی چ مڑ جاویے نا, جنہ من لئی دعوت او بے نظیر بے مثال, تے جنہ ٹھکرا دتی او کافر بھی بے مثال. آکھو ہن پیڑ ہوندی ہے, ہن آکھو نا منن والے مومن بے مثال تے نہ منن والے کافر. جنہیں پیغمبر دی دعوت نو قبول کرن والیاں نو او لقب ملن, او خطاب ملن, او کمال تے درجے تے بلندیاں ملین, او سرفرازیاں ملین جنہ دی نظیر تے مثال پہلیاں امتاں چ کوئی نہیں. ایڈی سستی رحمت والے پیغمبر دی دعوت دے خلاف جڑا کرے او دوتے فتوی او لگنا ہے جیں دی مثال پہلیاں امتاں وچ. عقل منیندا سودا ہے ہن لگ سنے فتوا تے کہ اتانے میں پے پے تسا گھر چ بیٹھ کے آتے ہو اختلافی مسئلے پتہ نہیں انہوں نے چھیڑے ہوئے کہ بادشاہ ہر پاسوں بزرگ ہوئے, ادوں بھی بزرگ تھے, ادوں ہی پتہ نہیں نہ مولویاں وچوں کڈنی کی تے وقت کے بہ کے مثالاں دیونیاں پتہ ہی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم سختی کدے نہیں کی, کہ نہیں کی تھی. چٹے کوڑے بے ایمان جہان دے
جتنی سختی منکر دعوت محمد کیتی ہے اتنی سختی 1,24,000 پیغمبر نے کی. قرآن پاک کہندا ہے کہ نرمی تو نرمی برتی ہے محمد کریم نے تے مسئلے بنن والیاں واسطے تے سختی تو سختی کیتی ہے تے مسئلے دے انکار تے جڑا اے آٹا گن باندا تے ہر دعوی بنا باندا ہے نبی پاک نے کافراں نال ہی وڈی نرمی کیتی ہے. حقیقت وچ اصل بے ایمان دشمن محمد کریم دی نبوت دا ہی ہے. آؤ سنو 2-4 مثالاں سن لو تاکہ ٹھڈ پک ونجے ہر کہیں. سنائی کہ نہیں ہن ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں. سنا چھڈو ماشاءاللہ تاکہ تمہیں پتہ ہونا چاہیے کہ تعلیم محمد جی میں حسن زیادہ ہے انہیں محمد دی تعلیم نو ٹھکراون والیاں واسطے خدا دی لعنت بھی زیادہ. رحمت جی میں برسی ہے محمد کریم دے دور وچ انہیں نہ منن والیاں تے لعنت بھی انج برسی ہے جی دی مثال پہلے انبیاء وچ نہیں. تے جڑا مومن تے کافر تے ہکو کھاتا بنا کے آکھے کہ وڈے مہربانی کر دے ہن وے کافراں نو کچھ جی نہ تھے. اے قانون و بے غیرت اپنے گھر رکھے محمد الرسول اللہ دا حصہ اس وچ کوئی نہیں. ہاں اللہ پاک ایمانداراں دے حق وچ فرماندا ہے فبما رحمت من اللہ لنت لہم. اللہ پاک دی رحمت تیرے تے اے میرے لاڈلے پیغمبر کہ تو ایمانداراں کولوں غلطیاں بھی ہو ونجن تاویں تیرے دل وچ انہاں دے حق وچ رحمت کدے کھٹدی نہیں. فبما رحمت من اللہ لنت لہم ہمیشہ نرم ہو کے رہنا ہے تو میرے پیغمبر. لو کنت جے کر تو سختی کر دو اپنے مسئلے منن والیاں دی ایک چھوٹی موٹی غلطیاں تے جے بہت جلدی غصہ ہو جاندو تے تیرے نیڑے ایک وی کدے ڈھکدا نہ ایک وی. ہاں تے جڑے لے آ ونجے معاملہ انہاں دا جنہاں پیغمبر دی اس دعوت دا انکار کیتا ہے اللہ کے فرماندا واغلظ علیہم جہڑا ٹکریا کہ تھر چخے دفاع بے ایمان واغلظ علیہم اس نو نرم گل نہ پیا کرو. کیوں یہ نرمی کیتی آئی تا میری توحید دی توہین ہو جائے گی تیری دعوت دے ککھ دا اولا پار نکل جائے گا. لوگ سمجھن گے کوئی اے مسئلہ رکھے تاویں کوئی حرج نہیں او مسئلہ رکھے تاویں کوئی حرج نہیں. انج کیڑے کیڑا ہے میرے پیغمبر اپنیاں دے سامنے واخفض جناحک واخفض بابا او بابا او تیرا جنازہ پڑا واخفض جناحک للمؤمنین اپنا اے پر اپنا موڈھا اپنی رحمت دا ہاتھ اپنی بغل شریف دے وچ لکا کے رکھیا کر مسئلے منن والیاں نو. توجہ ہے اپنا موڈھا جھکا کر کے کیویں جویں کوئی ہیڑا بندہ ہوئے لگاندا تے لولدا پیا ہوئے بندہ کو جھک کے کہندا آ میرے موڈھے تے چڑھیا جے تو ٹر نہیں سکدا تے میں تینوں چاہ کے لے جاواں. اللہ فرماندا ہے انہیں سمجھ جڑے تیرے مسئلے منن والے ہیں بھاویں کئی گورے بھاویں کئی کالے بھاویں کئی بھاندے تے بھاویں اڑ بھاندے بھاویں کئی امیر تے بھاویں غریب تو انج کیتا کر انہاں نو ہینا سمجھیا کر. غلطیاں ہو بھی جاویں تاویں اپنے رحمت دے موڈھیاں تے چاہن واسطے ہمیشہ اپنا کندھا پیش کیتا کر. مطلب کہ یہ انہاں دیاں غلطیاں تے کاوڑیا نہ کر غلطیاں تے لا تطرد الذین یدعون
يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حساب من شيء وما من حسابك عليه من شيء فتطردهم فتكون من الظالمين۔ اے میرے پاک پیغمبر جنہ جنہ دے دل وچ توحید یا بھاویں جتنا ہی اوکھا ہوئے جاویں جتنا ہی رُدھا کھلویں عبادت میری وچ یا اپنے گھر دے کم کاج وچ اتو کوئی آونجے ڈنڈا ہلکائندا سڑکائندا بھاویں کوئی لنگاندا بھاویں کوئی بھکھا ہویا بھاویں کوئی پیاسا بھاویں کوئی ایک ہوئے بھاویں بھی ہوئے ہے انہاں چوں یدعون ربہم بالغداۃ والعشی انہاں بندیاں چوئے جنہاں نو سوا اللہ دے ہور کسے دی سور پکارن دا عادت کوئی نہیں انہاں چو کوئی آونی کے مطلب میرا فوجی آونی تیرا موجی آونی محمد کریم تیرے شاگرد اے تیری موجن تے میری فوجن میرا کوئی فوجی آونی تیرا کوئی موجی آونی میرا کوئی عابد آونی تیرا کوئی امتی خادم آونی جتنے روچے وچ کھلاویں میرے پیغمبر میں تینوں کہنا میری عبادت چھوڑنی پوی چھوڑ دیتی کر گھر دا کم چھوڑنا پوی چھوڑ دیتا کر پر آندیاں ہویا نو جھنک دیوی نہ پیا آندیاں نو جھنک جی جھنک دیتی آئی چا فتکون من الظالمین تیرا ناوی ظالمہ دے دفتر وچ لکھ دیاں گا مطلب کہ ہے اپنے نال ونجا نہیں پرایاں نال بنا نہیں اپنے نال بے وفائی نہیں کرنی تے دوسریاں غیراں نال حق ادائی دوئی نہیں کرنی اے میرا پاک پیغمبر تیرا کم ہے اپنے دیاں غلطیاں برداشت کرنا تے نال نرمی دے ہاتھ بھی پھیرنے تے جڑے جڑے بندے نے تیری دعوت نو نہیں منیا تیری موجودگی چ نہیں منیا یا تیرے بعد وچ نہیں منیا جنہاں نے بھی تیری دعوت نو ٹھکرا دیتا ہے تو کڑی دعوت دیتی ہو الحی لا الہ الا ہو فدعو کہنو سڈو فدعو مخلصین لہ الدین جنہاں نے اس تیری دعوت نو ٹھکرایا ہے آپ بھی نہیں اللہ نو سڈیا تے دوسریاں نو بھی غیراں دے دروازے دی دعوت دیتی تیری دعوت تے آئی آپ بھی تو کہندی سور کرنا ہے تے اگاں دعوت بھی دینا ہے تے لوگاں نو کیا نہ کہندی سور پکار کرو تے جڑا بندہ آپ بھی غیراں دی سور پکار کرے غیراں دے اتے امیداں رکھے تے دوسریاں نو دعوت دے وے تے آکے بابے کرملی اوراں دی خنقاہ تے آتا صحیح مزہ چاہتا صحیح ایک واری پوتر منگتا صحیح تینوں اگاں ویکھ دیندا تا صحیح آدھے نا دعوت دینا حضرت صاحب اور دی قبر تے آیا کرتے سراندی دی رونا آمدی کیوں جو حضرت صاحب نے ویکھنے تکلیف ہوندی اینی گاٹا بھن کے ویکھنا لتاں دی رو آکھڑو نا وچوں سیدھا توکو آپ بھی نہیں بلاندا اپنے رب نو تے دوسریاں نو دعوت دیندا ہے فلانے نبی جی دی قبر تے آ فلانے حضرت دے دربار تے آ دوسرے نو دعوت دیندا ہے اے میرے پاک پیغمبر جویں منن والے مومن بے نظیر انی تیری دعوت دے خلاف کرن والے کافر بے نظیر جویں انہاں تے فتوی انہاں دا جویں لقب بے مثال ہے انہیں انہاں بے ایماناں تے فتوی بھی بے مثال آنا ہے جویں انہاں دے وچ نرمی وچ کمی نہیں کرنی
انہیں انہاں بے ایمانہ تے سختی وچ نرمی نہیں کرنی جویں اتھے نرمی وچ سختی نہیں اتھے سختی وچ نرمی نہیں اپنے نال جویں بگاڑ نہیں پرایاں نال انہیں سوار نہیں اپنے نال جویں بے وفائی نہیں انہیں غیراں نال ادائی نہیں شنائی نہیں اے میرے پاک پیغمبر اس واسطے دیکھ لو 1,24,000 پیغمبر دی نبوتہ دا مطالعہ کر لو اتنے سخت فتوے پہلے انبیاء نے اپنیاں دعوتاں دے منکراں تے نہیں لائے جتنے سخت فتوے محمد دی دعوت دے منکر تے لگے کئی سمجھ آتی پئی نے اللہ موسیٰ علیہ السلام فتوہ لین دن افغیر اللہ تأمرونی اعبد ایھا الجاہلون میں اللہ نو چھوڑ کے کسے ہور نو سڈاں تو ساڈا ایو ہی مطلب ہے میرے نال تائیں غور دیو گھور گھور کے ویکھ دیو متھے تے تریوڑیاں چڑھا کے دیکھ دیو تہاڈی مرضی ہے کہ میں اللہ تو سوا دوسریاں نو سڈ ماراں او سن لو میرا فتوی ایھا الجاہلون او جاہلو بولو کیسا ہے جاہلو جدہ محمد دا وار آیا فرمانے نے قل یا ایھا الکافرون کئی سمجھ آتی پئی نے ویکھ لو رحیم بھی سب تو زیادہ ہے سونا بھی سب تو زیادہ ہے سوکھا بھی سب تو زیادہ ہے شریف بھی سب تو زیادہ ہے کریم بھی سب تو زیادہ ہے در یتیم بھی سب تو زیادہ ہے بحر امیم و معین بھی سب تو زیادہ ہے مکے دا امین بھی سب تو زیادہ ہے ھدی للناس بھی سب تو زیادہ ہے رحمت للعالمین بھی سب تو زیادہ ہے راحت العاشقین بھی سب تو زیادہ ہے امام المتقین بھی سب تو زیادہ ہے امام الحالین والکالین والدارین بھی سب تو زیادہ ہے امام قدوہ بھی سب تو زیادہ ہے مگر اپنی دعوت دے منکر دے اتے فتوہ لگاون والا سب تو زیادہ سخت ہے فرماندے نے یا آکھو آکھو یا اللہ دا کل اور آنکھ تھائیں پوک دیتی کھلے نہیں آنکھ کل آنکھو نا اجل کل یا ایھا الکافرون موسیٰ علیہ السلام آدھے ایھا الجاہلون او جاہلو تساں غیر اللہ دی سورو پکار کر دیو تے مینوں دعوت دین دیو کہ تو غیر اللہ دی کچھ نہ کچھ سورو پکار کچی پکی کانی سجاکھی پھیلی پھلی کوئی اگلی وچلی پچھلی کچھ کیتی کر ایھا الجاہلون فتوی تے پر میٹھا جیا فتوی تے پر میٹھا جیا فتوی تے پر مجمل جیا فتوی تے پر جمال والا فتوی تے پر وطوی امید والا پر محمد کریم صلی اللہ علیہ وسلم دے مقابلے چ جدن قوم آئیے آپ بھی اللہ نو سڈین دے نہیں پیراں فقیراں نو سڈنا تے جی اللہ نو سڈن بھی تے نہ لکھنا دھوئی بابے کڑکیل دی واسطہ بابے حزبیل دا تے محابہ پنجا تنہ دا اے واسطہ تے ہارا من محابہ من خدا جا بحقے بنی فاطمہ کے برکول ایمان کنی خاتمہ اللہ اونجتا ساڑے آنکھیں لگدا نہیں تینو فاطمہ دی اولاد دا ہو رہی جلدی کر نہیں تا میں 5 اور سٹیندہ پہ ہوں اللہ پاک دے پاک پیغمبر نو اللہ فرماندہ ہے کل
کل چپ نہ کر جل جل میرا پیغمبر مار تھائی انہاں دا بھیجا کٹ دے پکھر ونجن آندرا انہاں قبر چٹاں دیاں یا دن سختی نہ کریا ہے کہ نہ کریا ہے اللہ فرماندا جے تو سختی نہ کیتی تا میرے نال تیرا واسطہ کوئی نہیں کیوں معاملہ میری توحید دا ہے معاملہ تیری دعوت دا ہے اسے دعوت دے سر تے پیار ہی ہونا ہے اسے دعوت دے سر تے قرآن بھی ہونی اے میرے پیغمبر جیڑے مسئلہ من گئے مرد مرونجن سوا اللہ دے ہور کسے دی سورو پکار نہیں کر دے تے باویں مرد مرونجن کدے اللہ تو سوا کسے ہور نو دعوت خیراں دے سورن پکارن دی نہیں کر دے انہاں واسطے جتنی کس کھاونی پوی کھادی ون جتنے گھاٹے جھلنے پونی جھلی ون جتنیاں بھکھا جھگنیاں پونی جاگی ون جتنیاں مصیبتاں جھگنیاں پونی برداشت کیتی ون جتنے انہاں دیاں غلطیاں برداشت کرنیاں پونی کیتی ون قرآن نہ پیا کرے قرآن کیتی ہوئی تا تیرا میرا وپار کوئی نہیں رانا اے میرے پیغمبر تے جنہ مسئلہ نہیں منیا غیراں دی سورو پکار کر دین مویا نو ون کے جیندے نو کنڈ کر کے مویا دیر منہ کر کے آدن بابا جی جے دو ترے چواکے سٹے تو ویسا سارا پی نہیں ویندی انج چیچک جی جے تڑی نہ سٹے دو ترے تھکاں جی جڑے میرے کولوں بے امید ہو کے غیرت دے دروازے تے جاندن غیرت دے آڑے تے ترویاں پیندن میرے پیغمبر کل ماری تھائیں نہ دے مدعوچ ماری تھائیں تے آکیا ایوہ الکافرون آکسو کے نہیں بولو اوے آکسو سارے محمد دی دعوت نال اتفاق کرو محمد کریم دی وحدت توحید نال اتفاق کرو اللہ دی کتاب مقدس بے نظیر نال اتفاق کرو ملوانیاں لٹھیاں تے گندیاں پیراں والیاں حکمتاں نہیں بناونیاں اے جی ڈرل پا دتا ہے مولویاں نے انیا دھیان محمد کریم دے بارے اقد کنت فینا مرجوا سانو وڈیاں امیداں لگدیاں جے وڈا ہو پیا تے تھوڑے سال چا کھلو سی تو تا وڈا ہوندا گیا تے برچھے لائے کے پائے گیا لا الہ الا اللہ دے ساڈے پلے تا ساری پونجی ختم کر دتی ہے ساڈیاں امیداں تے پانی پھیر چھوڑیا اے جے نہیں حکمتاں کرنیاں اللہ فرماندا ہے مار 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 مور ویندے نہیں مار آکھیا ایوہ الکافرون تسا کیوں نے بلندے کوئی ہو تسا کافرون آکھو یا ایوہ الکافرون لا تعبد ما تعبدون ولا انتم عابدون ما عابد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عبد لکم دینکم لکم دینکم متا تو سمجھیا ہے سانو نکھیڑی بیٹھا قد تو پار لکم دینکم ولی دین تواڈا دین تواڈے نال میرا دین میرے نال میں جڑا میرے ذمہ مسئلہ ہے اس مسئلے دے جڑا خلاف کرے میں آکھساں یا ایوہ الکافرون کئی سمجھ آتی پئی ہے اکا صوفی نہ بن گئے کرو کنے صوفی میں قرآن پاک دی تعلیم نو جھٹلا دیو پیغمبر دی غیرت نو چیلنج کرو اج نہیں اج صوفی بنو پیغمبر کریم دی عزت تے احترام نال صوفی توجہ ہے ابراہیم خلیل اللہ توجہ ہے کریا توجہ ابراہیم خلیل اللہ دی ٹکر آئی پیو دے نال اسے مسئلے تو کہڑے مسئلے تو ایسے پکار والے مسئلے تو جو ہے پکار مردے سن دنیا
حضرت ابراہیم دی عادت پکارنا کینو تعریفاں کہندیاں کرنیاں دعاواں کہندیاں کولو منگنیاں آکھنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ میں تینوں سڈ رہا کیوں جو ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون ابراہیم سڈے تا ربانا ابراہیم سڈے تا آپ بھی سورو پکار کردا ہے تے کہندی کردا ہے ضرورت ہوے تے بھاوے نہ ہوے انے وظیفہ تے رٹا لائی ودا ربانا ربانا تے جے اس نو نہ آکھے بندیاں دے سامنے آکھے تے کہ کریں الحمدللہ الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم دا ٹکر وجی تے اسے باپ نال اپنی قوم نال اسے سور پکار دے مسئلے تو حضرت ابراہیم آکھے بابا سڈ کینو کیوں جو سندا اوہی سندا جینوں تو سڈے نہ سن دے ککھ نہیں سن دے باویں بتاں نو سڈ باویں مورتیاں نو سڈ باویں ایسمعونکم باویں نبیاں تے ولیاں دی قبراں تے ون کے سڈ مار او ٹوپی والا صوفی کی ہوئی مار دی کھوتی چ اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نو جڑے ویلے ٹکر آئی تے مقابلہ آیا اللہ دے پاک پیغمبر فرماندے او میرے ابا جان لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا اے میرے بابا جی نہ اے سن دے نہیں نہ ویکھ دے نہیں نہ ایک ککھ تے تن کا چاہ کے دوڑا کر سکدے نہیں نہ تیرے ایک وال دے اتے حکومت کر سکدے نہیں اس نے تھپا ماریاں دھکے دتے حویلی چو باہر کٹیا دھمکیاں دتیاں لائی لم تنتہ لارجمنک واجرنی ملیا نکل ون میری حویلی وچوں نہیں تے مسئلہ چھڈ دے آکھے لگا یا اباتے انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا اے میرے ابا جان علم تو تیرے کول بھی ہے علم میرے کول بھی ہے پر تیرا علم زمین دا ہے میرا علم عرش برین تو آیا ہوا ہے زمین والے علم تا کوڑے تھی سکدن عرش برین والے علم کوڑے نہیں ہو سکدے تو اپنے علم دوتے نظر ثانی کر مولویاں دا کھڑے ہویا انہاں نو مغالطہ بھی لگ سکدا ہے پیراں دا ترچھے ہویا انہاں نو مغالطہ بھی لگ سکدا ہے تے جیڑا علم عرش برین تو آوے اس وچ مغالطے دی گنجائش کوئی نہیں میں تے مجبوراں معذوراں اللہ دا ماموراں نظر دا منظوراں اللہ دا رسولاں میں تے گل چھڈنی کوئی نہیں میں تے آدھا ہی رہنا ہی اللہ تو بغیر سندا کوئی نہیں تے جنہاں نو سپیشل تساں سڈیندے ہو او سننے کوئی نہیں نہ چھوٹی نہ وڈی نہ اگلی نہ پچھلی نہ وچلی نہ سجی نہ کھبی نہ دورو نہ نیڑو
لا یسمع ولا یبصر. میں تے آکھنا باپ اگوں آدا اے میرا پتر جی اے تے مینوں ہی پتہ کہ سن دے کوئی نہیں، سن دے پر چھڈنا میں بھی کوئی نہیں. کیوں جو پچھوں وڈکیاں گل چ گھتی اے رچانی، اے پائے گئی وڈکیاں دی گانی. ہن اساں ضرور کرنی ہے غلامی بھاویں لگے پئی بدنامی. اس واسطے حضرت جی او میرا جانی میں تے چھڈ نہیں سکدا، گل پئی وجاونی پائے گئی. حضرت نے فرمایا اچھا جدا سن دے بھی نہیں تے وات بھی تو زد دی وجہ تو آکھیں آ سن لائے فتوہ میرا. انی اراکا و قومکا. ہاں فی دا تو مینوں پتا پہ او جدی فی نکلے پئی ہے او دا کون ذمہ وار ہے؟ وہی تو فی ہوئی پئی ہے. انی اراکا و قومکا فی ضلال مبین. اے میرا ابا جان جڑے لے سن دے کوئی نہیں تے تو آنا میں سٹیجاں تے تا نہ سن دین سن دین سن دین سن دین سن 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 دین سن دین سن دین سن دین. جڑے میرے سامنے آوے تے آدا سن دے کوئی نہیں، میرا پتر سن دے کوئی نہیں، میرا بچڑو سن دے کوئی نہیں. پر گل پئی بجاونی پائے گئی وڈ کے جو سانو آ کے گئن بھاویں سنن تے بھاویں نہ سنن تساں انہیں پون وسائی رکھنی ہے. سن دین سن دین سن دین سن دین سن دین. اے بھی کلیاں کھلوتے ہیں جو میں منی کھلا کے نہیں سن دے. جے میں سٹیج تے ونجاں تا اپنے مریداں نو وج گج کے مکا مار کے آکھنا سن دے نے او خدا دی قسم او توڑی میں نہیں آکھنا جے توڑی تو تے میں رلے کھلیا ہیں. اس واسطے کہ وڈ کے آنکھیں قضا لکا یفعلون. جڑے ملا تنوا دن سن دن ہوئے گھر بہ کے آدن یار سن دے تا کوئی نہیں پر کے کرائیں سارے بندے مولوی یونس چھکی ویندا سارے. اس واسطے حال حال گھت کیا کو سانو پیر دی قسمیں سن دن. حضرت صاحب اور لکھیا ہے سن دن، فلانے ولی نے لکھیا ہے سن دن. اے میاں یار اور کوئی صورت نہیں. اسانو وڈ کے آکھیا تساں سنی تے اوہن وہابی. جڑے سنیوں دے نہ دی نشانیاں دن سن دن سن دن سن دن. وہابیاں دے نہیں سن دے نہیں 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 سن دے. لا یسمعو نہیں سن دے نہیں سن دے نہیں سن دے. سنیاں دا کم ہے سن دن سن دن. سنی حرام حلال ویندا ہے تنی نہ نظر آندی ہے پسلی تے نہ دھنی. بھاویں ہوے ساگ دی کنی بھاویں اور ولاواں ہاں تے سٹ لگنی پئی ہے کہ کونا اساں جی سنی جی سنی یاری باری ریوڑی تلونگڑی حرام حلال ویندن تنی نہ نظر آندی ہے پسلی تے نہ دھنی. بھاویں ہوے چڑی ہوئی ساگ دی کنی پچھا ہٹے نہیں تے نہ بنسی او سنی. اللہ دے پاک پیغمبر دن بابا جی جے پتہ بھی ہوے کہ انج مسئلہ نہیں وت بھی پیغمبر دے رستے نو چھوڑ دیویے. مولویاں تے پیراں دے پیچھے لگ جاویے، کتاباں تے خطاباں دے پیچھے لگ جاویے. سن لے فتوی انی اراکا و قومکا فی ضلال مبین. میرا خیال
بولو میرا خیال ہے، میرا خیال ہے میرے نزدیک تو بھی تے تیری قوم بھی اے گمراہی دی کھائی وچ ڈٹھے پئے ہو، فی ضلال مبین۔ پر میرا خیال ہے، میرا جداں آیا ہے وارا محمد رسول اللہ دا، اتھے تا حضرت اور آکھیا میرا خیال ہے تساں دے اتے زلال ہے، تواڈے اتے میرا خیال ہے تواڈے اتے زوال ہے، اے کھوئی جہنم دی زلال ہے تے تساں وچ گھٹی کھلے ہو دھمال ہے، پر اے میرا خیال ہے۔ جداں محمد دا وارا آیا اللہ فرماندا ہے تے خیالاں دی گل نہیں کرنی، سیدھا ٹھوک فتوا کہ من ازلو، آکھو من ازلو ممن یدعو من دون اللہ من لا یستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون۔ ما الکافرین الا فی ضلال۔ جڑے اللہ پاک جی دے نو چھوڑ کے غیر اللہ دے دروازیاں تے ون کے سڈ مار دین، مویوں یا بزرگاں نو دوروں یا نیڑےوں، قبراں دی سراں دی یا لتاں دی، اللہ پاک فرماندا ہے فتوی لاکھ من ازلو، جیڑا انج کریندا ہے اس تو وڈا دلہ ہور کوئی نہیں، اس تو وڈا بے غیرت تے گمراہ ہور، سارے گمراہ کٹھے ہو جان، سارے گمراہ دا ہیڈ گمراہ ہوئے، سارے بے ایمانہ دا چیف بے ایمان ہوئے، سارے بے غیرتاں تو وڈا بے غیرت ہوئے۔ اللہ دے پاک پیغمبر نو حکم دا آکھ من ازلو من ازلمو من ازلو وہم ان دعائہم غافلون۔ تے اللہ نو چھوڑ کے جڑے سدے دیکھ لو تین اللہ دا پیغمبر دا ما دعاء الکافرین، آکھو ایو جیا کافراں وچوں دی سورو پکار نڑی دھوڑ دھوڑ ویندی، جویں آپ زلال چن انہاں دی سور پکار وی زلال چ آپ وی رول گئے، انہاں دی سورو پکار وی جہنم دے جنگل چ بھول گئی، اے آپ وی رول گئے، اللہ نو پکاون والے موتیاں دے پلڑے چ تل گئے۔ اللہ دے پاک پیغمبر اس واسطے فتوی لیندے تے فرماندے من ازل لو، ساری کائنات چو جے کوئی کمینہ تے انہاں دا سردار ہے، بلکہ تھوڑی فرمایا اولائکا کل انعام بل ہم اضل، توجہ ہے، اولائکا کل انعام بل اضل من اضل بل ہوا ازلو۔ اللہ پاک فرماندا ہے ان خنزیر بھی نہیں جویں میرے کاغذاں چ اے پلیت لکھے پین، بے غیرتاں دے بھی سردار ہیں، کافراں دے بھی سردار ہیں، بے ایماناں دے بھی سردار ہیں، فجوؤں دے بھی سردار ہیں، انبھاندیاں لتھیاں دے بھی سردار ہیں۔ کیوں؟ سارے گندے تو گندے لقب، بے نظیر فتوے، بے مثال تخلیصاں انہاں بے ایماناں دے تے لگاؤ، جڑا میرے محمد جے آلات ابلا اسبات اشقا اقوات اکحل اجلات عرفا اولات ابدر اجدر تے ازہر تے انور تے اکبر تعلیم نو چھوڑ کے غیرہ دی سورو پکار کریندا ہے۔ اس واسطے جویں محمد بے نظیر ہے، محمد دی کتاب بے نظیر ہے، محمد دا خطاب بے نظیر ہے، محمد دی تعلیم بے نظیر ہے، جیڑا من ونجے او ایماندار بے نظیر ہے، جیڑا ٹھکرا دے وے او کافر بھی بے نظیر۔ کو کئی سمجھ آنی پئی نہیں، سمجھے نہیں پئے کون ہو؟ اللہ ہائے ہاتھ بڑھڑا قلعہ ہی بیٹھا،
ماشاءاللہ توجہ کرو جب تک اللہ دے پاک پیغمبر آکھو صلی اللہ تعالی علیہ وسلم دی بے نظیر تعلیم دے قانون، بے مثال تربیت دے قانون جے تڑی بندہ مننے نہیں او بھائیو تڑیو دے کلو فتوہ بے مثال چک سکدا نہیں، تے جے کر من جاوے مسئلہ محمد کریم دا دعوت اللہ دا مسئلہ من جاوے، اللہ دی توحید دا مسئلہ من جاوے، اللہ دی سورو پکار دا مسئلہ من جاوے، عمل پکارنا تا پیچھے رہ گیا، چھڑا دل چاکے اج دے بعد میں محمد کریم دی دعوت دے خلاف کرنا نہیں۔ اللہ فرماندا ہے تو تے جدن بھی عمل کرے سے ثواب میں اجو تینوں دینا شروع کر دیاں گا، یزدکم قوتن الی قوتن، میں تہاڈیاں طاقتاں ودا دے ساں، تہاڈے اتفاق ہی ودا دے ساں، لہم الامن وہم مہتدون، امن تے سکون دی زندگی بھی دے دے ساں، اللہ دی امان بھی نازل ہو سی، تیرے گھر وچ بھی سکون، تیرے دل وچ بھی سکون، تیری زندگی وچ بھی امن، تیری چادر تے چار دیواری نو بھی دھوڑ نہیں لگن دیاں گا، جے کر تیرے خیال وچ کوئی مقابلے چایا او دی چادراں تے پار دیاں گا، پر تیری چادر دی لاج میں رکھ لواں گا، میری توحید دی لاج تو رکھ، میرے پیغمبر دی تعلیم دی لاج تو رکھ، تے تیری لاج میں رکھ لینی ہے، باویں ہاتھ تیرے تھوڑے بھی ہوئے مگر اللہ پاک نے تیرے یقین دی بنا تے تینوں فتح تے نصرت دے پیغام بھیج دے۔ او لوگ جنہ محمد کریم دی دعوت قبول کیتی 313 دی نفریے 300 تے 14 ٹنڈ تلواراں دے یا 11 تلواراں یا کوئی ہیٹھ اتے، اکثر محمد کریم دے ساتھی نہتھے تے خالین، ادو 13,000 دا لشکر، ایک روایت وچ 15,000 دا لشکر، ایک 27,000 دا اللہ جانے، بہرحال ادو ہزاراں دی تعداد ہے، ادو 313 تے او بھی نہتھے، جلے جنگ دی بھیڑ لگے لگی، اللہ فرماندا ہے بالغت القلوب الحناجر، او میاں اپنا دے دل مسلماناں دے کپی کپی کے منہ دی رواون واسطے تیار ہو گیان، اتنے خابر گئے یا اللہ ادو ہوئے سینکڑیاں دی تعداد، ادو ہوئے ہزاراں دی تعداد، اللہ پاک فرماندا ہے پر چونکہ مسئلہ محمد دا منی کھلیان انہاں دی تسلیل میں گوارا نہ کیتی، انہاں دا ترا تے عزت میں ودھاون دی کیتی، اپنے محمد نو آکھیا، محمد کریم نے اچھا تیج لے ویکھیا، صحابہ کرام دے چہرے ہیں فق پے ہوندے، گھبراہٹ پئی آندی ہے، نبی کریم فرمایا مسواک کرو، بولو مسواک کرو، نبی دے اشاریاں تے چلن والے لوگ، نبی دے دیوانے تے فرزانے پروانے، اللہ دے پیغمبر آکھیا مسواک کرو، انہاں مسواک کرنا شروع کر دیتا۔ اچھا ایمان نال دسو ایک پاسے او تلواراں ہوون دوے پاسے مسواک ہوون، کوئی توکے تو بولو کوئی ہے آپا دے توکو، ادو تلوارے ادو تیر کمانے ادو میزائلاں تے منجنی کن تے ادو ہومن مسواک کریں دے، پر کوئی مقابلہ تے معلوم نہیں ہوندا، پر محمد دی زبان چو گل نکل گئی ہے، صحابہ نو یقین آ گیا ہے ایتھے تلواراں ہی کم نہیں کرنا، جتھے محمد دے دل دیاں بہاراں کم کر لینا ہے، حکم تو اللہ دا آ گیا ہے، اللہ دی توحید تے ایمان ہے، اس واسطے یقین ہے سارا جہان تے کوڑ بول سکدا ہے، محمد دی زبان چوں اللہ دے فرمان دے خلاف نہیں نکل سکدا۔ انہاں مسواک کرنا شروع کیتا، انہاں ادو کافراں نے اپنا وفد جاسوساں دا بھیجیا، ونجو ویکھاؤ محمد دے ساتھی کے کرنے، او آمن تمار کا لکڑی کھلے کلندہ تے انہاں ون کے دسیا، او آکھن لگے حال وہ مر گئے اسے ایتا ڈنڈ کھلے ترکھے کریں دے، اسا جے پھدی گیا سے تا ساڈیاں ہڈیاں ہی جڑے لکڑی نو نہیں پہ چھوڑیں دے اے ساڈیاں ہڈیاں کرن، چلو یار چاچا ابو جال جی نے کھلے کیوں جلنے، اے تا ہڈیاں بھی چباون واسطے تیار کرن، میدان خالی کر گئے چھوڑ گئے۔ اللہ فرمایا انتم اذلہ، اس کیڑے ہینے تے کمزور ہوئے کھلے آئے، پر توحید دی برکت نال، محمد دی دعوت دی برکت نال، محمد دے فرمان دے برکت نال میں انج کر دیتا، تانوں لڑنا بھی نہ پیا تے بغیر لڑائی دے جنگ تواڈے حق وچ فتح ہو گئی۔
اللہ پاک دے پاک پیغمبر دی تعلیم تے عمل کرن والا بندہ جنہیں تعلیم بے نظیر ہے، جنہیں تربیت بے نظیر ہے، جنہیں خطاب تے قانون محمد دا بے نظیر ہے، انہیں منن والے بھی بے مثال تے بے نظیر ہے، انہاں دیاں عزتاں دے ٹھیکے تے حفاظت اے اللہ پاک نے بے نظیر بنا دیتی ہے۔ ایک شعبہ بیان ہو گیا، زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ السلام علیکم۔ ثم قال قليلك أقوام غير أحيان أيام يبعثون